والصلاة والسلام على من لا نبي بعد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. مختصر حمد الصلاة اور درود و سلام کے بعد نہایت واجب احترام بزرگ دوستو عزیز بھائیو اور میری آواز میں سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دا ساڈے اتے بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنائے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد رسول اللہ، سارے مل کے پڑھو محبت صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنایا، محبوب کائنات دا امتی بنایا. بڑے خوش قسمت انسان کہ تسی اس وقت اللہ دے گھر دے اندر روئے زمین دی بہترین جگہ تے موجود ہو، بیٹھے ہو، حاضر ہو. اللہ اس حاضری کو قبول فرمائے. آمین اچھی کہہ لو. آمین نال کوئی تہاڈی لڑائی تے نہیں کیوں؟ آمین نال بھی تے کئیاں دی لڑائی ہوندی ہے نا. جاؤ نہیں جے کہندے آمین، نہیں جے کہندے، جبکہ دا معنی کی ہے کہ یا اللہ ساڈیاں دعاواں بول چھوڑو، قبول کر لو. تے کئی بندے آمین نال یاڈا لا کے بیٹھے ہوندے نے. کیڑا وقت قبولیت ہے؟ ہر وقت اپنے مالک دے کولوں سوال کریا کرو، دعاواں کریا کرو. کیڑے وقت دی نکلی دعا کئیاں انساناں دی زندگی دی تبدیلی دا باعث بنے. یا اللہ کریم آج جننے تیرے کارج بیٹھے نے اللہ انہیں سارے آتے راضی ہو گئے. یا اللہ آج جڑے چوڑ لب دینے پہ بار دیگاں دے طواف کر رہے ہیں، یا اللہ انہوں نے بھی مسجد دے اندر بہن دی توفیق عطا فرما. جڑی مقدر دی ہوئی انشاءاللہ لب جائے گی، تے جے آج مقدر دی نہ ہوئی تے جنہ مرضی چکر لا لو نہیں لب لیں. جڑے مسجد وچ بیٹھے ہو نا، اللہ دی قسم اگر یقین پیدا ہو جائے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق، فرمایا میرے صحابہ جنت دے باغاں وچ جایا کرو. سبحان اللہ. میں اسلام آباد تو آ رہے ہیں صبح 9 بجے بلکہ 8 بجے تقریباً نکلے. آپ ہی گڈی چلانی پئی اسلام آباد، اور اتھوں پھر بڑی اہم مصروفیت اور میٹنگ ساڈے محترم وزیر داخلہ صاحب انہاں دے نال کچھ مجلس. اس تو بعد نکلے ہیں بیرے دے رستے مینوں پا دیتا ہے میرے بھائی جان نے، اشفاق صاحب نے. تو رستہ بھی صحیح وال تو پیچھے بڑا خراب ہے. بہرحال تواڈے کول بڑا تھکے آ تے ٹوٹے آ پہنچے ہیں. ہن تسی اس تھکاوٹ نوں اتارن دی کوشش کرو تے میرا تھوڑا جہا ساتھ دیو. محبت کرے آج بیدار ہو کے سنو. میری تواڈی پہلی ملاقات ہے کہ دعا کرو اللہ اس ملاقات میں یادگار بنا دے. فرمایا مسجد سے جنت دے باغاں وچ آیا کرو اور جنت دے میوے کھایا کرو، جنت دے پھل کھایا کرو. اللہ دے رسول جنت دے باغ کیڑے نے اور جنت دے میوے کیڑے؟ فرمایا مسجداں جنت دے باغ نہیں.
تے مسیتے بہ کے سبحان اللہ کہنا، الحمدللہ کہنا، اللہ اکبر کہنا، لا الہ الا اللہ، اللہ دیاں تکبیرات، تحمیدات، تمجیدات، تحلیلات، تسبیحات، ذکر اور اے اذکار اور اللہ دے پیارے نام مسجد وچ بیٹھ کے لینے انج نے جویں تسی جنت دے پھل کھا رہے ہو۔ سبحان اللہ، پڑھو سبحان اللہ۔ جے یقین ہوئے تے میرا ایمان کہندا ہے کوئی ذائقہ آیا ہوئے گا جنت دیاں پھلاں دا، پھر پڑھ چھڑو۔ جہان غلط ہو سکتا ہے پر کملی والے مصطفیٰ دی زبان غلط، جنت دے باغ وچ بیٹھے ہو یقین کر لو اور اللہ دا نام لے کے تے سبحان اللہ، اللہ دیاں تسبیحاں پڑھ کے جنت دے پھل کھا رہے ہو۔ حضرات روئے زمین دی سب تو بہترین جگہ مسجد ہے اور سب تو بری جگہ بازار ہے۔ کیوں جی؟ بازار بری جگہ ہے، بڑی معذرت ہے۔ کون کہہ رہے ہیں؟ نبی پاک فرما رہے ہیں۔ تے کتھے فرما رہے ہیں؟ کہڑے شہر وچ؟ مدینہ پاک۔ کتھے کہہ رہے ہیں؟ مدینے چ بیٹھ کے فرما رہے ہیں مسجد سب تو اعلی جگہ ہے، بازار سب تو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں اے بازار دا لفظ بولے ہے نا تے آپ دی مراد تے آپ دا اشارہ منڈی شاہ جیونا دا بازار نہیں، چنگ دا بازار بول چھڈو، چنگ بازار نہیں، فیصلہ آباد دا بازار نہیں، شیخو پورے دا بازار نہیں۔ فرمایا بازار سب تو بری جگہ ہے۔ سرکار جتھے بہ کے جڑے شہر چ بہ کے فرما رہے نے نا ایتھے بازاراں تو مراد مدینے دے بھی بازار نے، معذرت دے نال گل سمجھے آ جے، مکے دے بھی بازار نے، بازار مدینے دا ہوئے، مکے دا ہوئے، نیو یارک دا ہوئے، لندن تے پیرس دا ہوئے، اسلام آباد تے کراچی تے لاہور دا ہوئے، بازار منڈی شاہ جیونا دا ہوئے۔ اس تو اگے سنو، بازار سجایا گیا ہوئے، بازار پتھر لگا کے بڑا خوبصورت بنایا گیا ہوئے، بازاراں وچ چنڈیاں لگیاں ہون، بازاراں وچ لائٹاں لگیاں ہون، بازاراں وچ کمکمے فانوس لگے ہون، بازاراں چ خوشبوواں دے حلے اوندے ہون، بازاراں چ قالین بچھے ہون، بازاراں چ گیٹ بنے ہون۔ کنی ربی الاول کیوں جی؟ دو تین چار لو کم لنگ گیا کہ نیڑے لگ گیا؟ کم نیڑے گیٹ بازاراں دے داخلی اور خارجی رستیاں دے۔ غصہ نہ کریو، میری گل سٹ نہ پایا جے، میں تے محبوب کی حدیث بیان کر رہے ہیں اور تھوڑی جی گل کھول کے سمجھان واسطے عرض کر رہے ہیں۔ اللہ دی قسم بازاراں چ سنگے مرمر لگے ہون، گلیاں تے بازاراں چ ٹائلاں لگیاں ہون، گلیاں تے بازاراں چ لائٹاں لگیاں ہون، گلیاں تے بازاراں چ چراغ اور گلیاں تے بازاراں چ خوشبوواں دے حلے مہکا دتے جان، گلیاں تے بازاراں نو سونے دا بنا دیتا جائے، پھر بھی کملی والے دا فرمان کہہ رہے ہیں بازار روئے زمین دی سب تو بری جگہ ہے، اور مسجد کچی بھی ہوئے نا تے زمین دی سب تو اعلی جگہ ہے۔ اور مسجد کچی ہوئے، ایسی کچی تھلے کچی مٹی دا فرش ہے تے چھت کھجور دے پتراں دی، کھجور دے کھگیاں دیئے تے فجر دا وقت رات بارش پئی تے کھجور دی پتیاں دی جڑی چھت ہے نا اترے پترے چوندی ہے پئی تے جتھے کملی والے نے سجدہ کرنا، جتھے سجدہ محبوب کائنات نے کرنا ہے وہ جگہ بارش دے قطریاں نال جڑی کھجور دے پتراں چو چو کے تے بارش سجدے والی جگہ تے گری ہے نا، صبح فجر دا وقت اندھیرا ہے، تاریکی ہے، کملی والے محبوب نے سجدہ کیتا گلی مٹی تے محبوب کائنات دی پیشانی تے سجدے والی مٹی دا گارا لگ گیا
تے محبوب نماز پڑھ کے حسب معمول بیٹھے رہے حتیٰ کہ دن دا اجالا طلوع ہون لگ پیا. صحابہ کہنے نے نگاہاں محبوب دی پیشانی تے پیاں. کملی والا سونا تے پہلو بھی بڑا سی پر سجدے والی مٹی نے مصطفیٰ دے حسن نو چار چاند لا دی. اللہ دی قسم مسجد کچی بھی ہوئے تے کائنات دی سب تو اعلی جگہ ہے. بازار سونے دا کی پتہ اگوں سونے دیاں بھی کو پلیٹاں لگن لگ پین. بازار سونے دا بھی ہوئے, بازار مکے اور مدینے دا بھی ہوئے. کیوں جڑا بازار نو بری جگہ کہہ رہا ہے وہ مدینے دے وچ بہ کے کہہ رہا ہے. اور جدوں فرمان جاری کیتا ہے اس فرمان تو مراد کسی جناب یورپ دے, افریقہ دے, امریکہ تے, ایشیا تے, پاکستان تے, ہندوستان دے بازار نہیں. میں بازار پاویں میرے اپنے مدینے دا بھی ہوئے او چنگی جگہ نہیں. مسجد پاویں کچی کلی بھی ہوئے نا کہ اے بھی روئے زمین دی سب تو اعلی جگہ ہے. اللہ بازاراں چ کھپن کھپان دی بجائے ساڈے دل مسیتاں وچ لگا دے. فرمایا کل قیامت کا دن ہوئے گا نا تے سبعۃ ظلھم اللہ یوم لا ظل الا ظلہ. جدوں قیامت دے دن کوئی, یہ صحیح بخاری ہے, کوئی سایہ قیامت دے دن نہیں ہوئے گا. 7 قسم دے خوش نصیباں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. انہاں چوں ایک بندہ ورجل قلبہ معلق بال مسجد. وہ بندہ جڑا زور پڑھ کے تے آ گیا ہن کان لگے نے بھی اثر دا بلاوا کدوں آئے. انتظار کرتا پیا, اثر پڑھ کے گیا تے مغرب وال دل دھڑکدا پیا. مغرب پڑھی تے عشاء واسطے کھچا پیندیاں نے پیاں. رجل قلبہ معلق بالمسجد, جس بندے دا دل مسجد نال لٹک گیا, جڑ گیا. کل قیامت نو جدوں سورج سر دے بالکل قریب ہوئے گا نا کوئی سایہ نہیں ہوئے گا. مسجد نال جڑ جان والے نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے. آئیے بازاراں تے زور لگان دی بجائے کملی والے نے برا کہہ دیتا ہے. بازاراں نو بڑی جناب بری جگہ کہہ دیتا ہے, مسجد نو اعلی کہہ ہے. اللہ سانو بھی ساڈیاں اولاداں نو بھی ساڈیاں نسلاں نو اللہ مسجداں آباد کرن دی, مسجداں نال جڑ جان دی اور پکے 5 وقت دے نمازی بنن دی توفیق عطا فرمائے. حضرات کتے ایتھے ہی نہ میرا وقت گزر جائے, بات ادھر ہی نہ تر جائے. میں جڑی بات عرض کرنی چاہنا, ربیع الاول ہے. ربیع دا مان ہے بہار تے اول دا مان ہے پہلی بہار. اس مہینے دا نام ہی دس ہے کہ جیڑا اس مہینے چ آیا ہے نا وہ کائنات کی سب تو پہلی بہار بن کے آیا ہے. اور سہنے چمن کو اپنی بہاروں پہ ناز تھا, سہنے چمن کو اپنی بہاروں پہ ناز تھا. وہ آئے تو ساری بہاروں پہ چھا گئے. ایک باری ٹھنڈ پا دیو کہ میری تھکاوٹ لا دیو, پڑھے آج درود صلی اللہ, سارے مل کے پڑھو محمد صلی اللہ علیہ وسلم. حضرات محبوب کائنات علیہ السلام آئے, خالق کائنات نے پہلے انبیاء انہاں دے اوتے آਉਣ والیاں کتاباں دے اندر اے پیشین گوئیاں اور اے پیغام پہنچا دیتے کہ اے میرے نبیو, اور جنہاں تے کتاباں نہیں آئیاں, جنہاں تے وحی نہیں آئی, جنہاں تے جبریل اللہ دا پیغام اے پیغام لے کے نہیں آیا, انہاں سارے عالم ارواح دے خالق کائنات نے جمع کر کے نا تے پہلو ہی میری سرکار دے آن تو پہلو مصطفیٰ دے چرچے شروع فرما دیتے. ہن تھوڑا جا دل لگایا تے میرے نال تھوڑا جا پینڈا تے تھوڑا جا سفر ہے, بڑا سیدھا جا سفر ہے, اب بیرے دے سفر ورگا نہیں, بڑی صاف ستھری سڑک ہے. محبوب کائنات دی محبت دی راہ تے ترنے تے میرے نال ساتھ دینے. خالق کائنات نے اے جڑا اجتماع انبیاء دی جماعت تک کیتا ہے, قرآن بنا کے کملی والے دی سینے تے نازل فرمایا اور اعلان کیتا ہے. فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. تھوڑا جانے انہوں بریک کرو تے کھولو. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم من کتاب وحکمت ثم جاءکم
رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم عسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. سبحان اللہ. یہ قرآن سنن دا ماحول ہے. ذرا اچھی پڑھ لو. محبت دل دل لگانا. فرمایا انبیاء دی جماعت اے میرے نبی و رسول جدوں میں تانوں دنیا چ کلا دیاں میں کتاباں شریعتاں حکمتاں نبوتاں دے تاج عطا کر دیاں پھر میرا آخری رسول آ جائے او دے ہون تو بعد اے میرے نبیو میں تواڈے کولوں اقرار تے وعدہ لینا چاہ رہا ہاں او دے ہون تو بعد لتؤمنن به ولتنصرن او دا کلمہ پڑھنا جے او دے اوتے ایمان لے ہونا او دی مدد بھی کرنی. او بہ جاؤ کتے چلنا خدا دے بندیا کتھوں اٹھ کے تر پے. ادھر توجہ کرے اج میرے ول. اٹھنا بیٹھنا بند کرو. قرآن نال دل لگاؤ پوری محبت دے نال. فرمایا او دے تے ایمان بھی لے آونا او دی مدد بھی کرنی ہے. انبیاء دی جماعت خالق کائنات دا باز عظمت مصطفی عنوان. میں قربان جاواں اللہ پاک نو اس بات دا علم ہے جدوں مصطفی نے آنا ہے اینا 1.25 لاکھ نبیاں چوں کوئی بھی موجود میرے نال ترو ذرا میرا ساتھ دیو کسے موجود ہونا انہاں وچوں تے موجود ہی کوئی نہیں ہونا. اللہ کہندے نے تساں او دے تے ایمان لے اونا او دی مدد کرنی ہے. حالانکہ اللہ نو پتہ ہے انہاں وچوں تے ہونا ہی کوئی نہیں. میں قربان جاواں جے قرآن نال دل لگ جائے مصطفیٰ دی تے مصطفیٰ دے رب دی معرفت نصیب ہو جائے اللہ دے رسول دی حقیقی پہچان نصیب ہو جائے. پہچان ہوئے گی تاں ہی تے سچی محبت ہوئے گی. کہن نو تے او بھی محبت کر دے کہن نو تے او بھی دعویٰ محبت نہ کر دے پیا کہنو تے جناب او بھی شان بیان کر دے. اور میں حیران ہوں نا لوگ شان بیان کرتے نے کوئی حسن و جمال دا تذکرہ کر کے کوئی مثال دے کے مصطفیٰ دا حسن چاند ورگا کوئی کہندا سورج ورگا کوئی کہندا ستارے ورگا کوئی کہندا فلاں چیز ورگا. میں کہنا مثال اور مصطفیٰ دے نال جنوں سمجھ آئی انہیں کہنا سی سبحان اللہ. سارے ذرا اچھی پڑھو رینج کرو. اب مائک تسی لے لو تے میں بغیر سپیکر تو بول لینا شاید کوئی تہاڈی آواز تھوڑی جی سپیکر دے ذریعے کوئی نکل آئے. ذرا پڑھو سبحان اللہ. مثال اور مصطفیٰ دے نال جنوں رب نے بنایا ہی بے مثال. مثال اور مصطفیٰ دے نال میں حیران ہوں مثالاں دین والیاں تو اپنا اپنا انداز ہے نا عظمت بیان کرن دا. حضرات ذرا غور کریو. بعض اوقات کدی سنیا ہوئے گا کوئی بندہ کہندا ہے فلانا پھل جڑا ہے وہ اینا میٹھا ہے جویں کی میٹھا ہے. اللہ تانوں کدے خالص چھوٹی مکھی دا تے بیری والا اللہ تانوں سارے نوں عطا فرمائے. فلانا پھل اینا میٹھا ہے جویں او بول چھڈو جویں شہد میٹھے. اچھا منڈی والے ہو شاہ جیونے والے ہو ذرا اے تے دسو شہد کادے ورگا میٹھا ہے. میرے سیانے بھرا کہن گے نہیں کاری صاحب شہد دی مٹھاس دی مثال ہی. اچھا کدی سنیا ہے بندے کہ فلانا بندہ ماشاءاللہ ایڈا گورا چٹا ہے جویں دودھ چٹا ہے. فلانے بندے دا رنگ اینا چٹا جویں دودھ چٹا ہے. اچھا حضرت صاحب درائے تے دسو دودھ کا دے ورگا چٹا ہے. تسی اگوں کی کہو گے کہ نہیں جناب دودھ دی سفیدی دی مثال. اوے آئی تے رولا آئی تے گل دنیا نو دسنا چاہنے ہیں دنیا دے لوگو جڑا کملی والے مصطفیٰ دی عظمت تے شان تے عزت بیان کرے مثال دے کے اسی کہنے ہیں سونیا جویں شہد دی مٹھاس دی مثال کوئی نہیں جویں دودھ دی سفیدی دی مثال کوئی نہیں ایویں کملی والے مصطفیٰ دی عظمت تے شان دی بھی مثال کوئی نہیں.
حضرات دل لگایا جی فرمایا اے میرے انبیاء دی جماعت حضرات ذرا غور کریو ایتھے محبت دا پتہ لگنا ہے فرمایا جدوں او آ گیا ثم جاءکم رسول مصدق لما معکم جدوں تہاڈی تصدیق کرن والا میرا آخری نبی آ گیا تساں کی کرنا ہے اودے تے ایمان لے آنا ہے اودے دین دی مدد کرنی ہے ولا تنصر اللہ اے جناب اودے اسلام دی غلبہ اسلام دی تحریک دا حصہ بن جانا ہے حضرات ہن گل سمجھن والی اللہ جنہاں نو کہہ رہے نے اللہ نو پتہ ہے جدوں کملی والے نے آنا ہے انہاں وچوں کسے نے موجود ہونا ہی نہیں تیرے بات کیوں کہی میں دو بات عرض کرنی ہے چاہنا پہلی تے گل اے اللہ نے آکھیا نبیاں نو سمجھایا انہاں دیاں امتاں نو اے نبی موسیٰ دا کلمہ پڑھن والو اے نبی عیسیٰ دا کلمہ پڑھن والو جنہاں دا کلمہ پڑھ دیو پے انہاں دی وی نجات مصطفیٰ تو بات تائیں جے کملی والے دے اوتے ایمان لے آن گے اور دوجی گل اے اللہ نو اے وی تے پتہ ہے انہاں وچوں تے کوئی نہیں ہونا پر عیسیٰ نے بعد وچوں ہونا کہ جدا عقیدہ بولو جناب عیسیٰ نے قرب قیامت صحیح مسلم بھی حدیث ہے میری سرکار نے فرمایا قرب قیامت میرا بھائی عیسیٰ صلی اللہ علیہ وسلم نبی پاک نے جناب عیسیٰ واسطے ایک درود کے الفاظ پڑھے میرا بھائی عیسیٰ دمشق دی مسجد دے مینار تے قرب قیامت نازل ہوئے گا دو فرشتیاں دے پراں تے سوار ہو کے جناب عیسیٰ پورے وجود دے نال سالم اوتھے نازل ہون گے نماز دا وقت ہوئے گا صفاں بن چکیاں ہون گیاں امام مصلی تے کھلوتا ہوئے گا لوگ ویکھ کے جناب رستہ چھوڑن گے عیسیٰ آئے جناب عیسیٰ نو مصلی امامت تے پہنچاؤ عیسیٰ ساڑی نماز پڑھا دین عیسیٰ سانو امامت کرا دین جناب عیسیٰ فرمان کے لوگو نماز تو اڈا امام پڑھائے گا میں دنیا کے اندر دوبارہ آیا تے ضرور اے عیسیٰ دنیا وچ دوبارہ آیا تے ضرور ہے پر ہن عیسیٰ نو اللہ نے دنیا دے اندر دوبارہ امام بنا کے نہیں چلیا عیسیٰ امام بن کے نہیں آیا بلکہ آمینہ دے لال دا غلام بن کے آیا انبیاء کرام دے کول اس بات دا وعدہ لے آئے فرمایا لتؤمن النبی او دے آن تو بعد تھوڑے جو جیڑا بھی ہویا جناب عمر بن خطاب کہو رضی اللہ تعالی تورات دے کچھ ورکے حضرت عمر دے ہاتھ لاگے پڑھ دے سن پے میری سرکار نو پسند نہ آیا محبوب دا چہرہ تبدیل ہویا غصے نہ گواری نہ جناب صدیق کہندے عمر تیری ماں تینو گھم پائے کملی والے دا چہرہ نہیں ویندا جناب عمر نے اورات ٹھپے تے معذرت خواہانہ انداز وچ عرض کر دے اللہ دے حبیب میں کیا اے وی آسمانی کتاب ہے اللہ دی طرفوں نازل کردا ہے ویکھاں اے دے وچ کی ہے فرمایا عمر اے تے تورات ہے نا اگر تورات والا نبی موسیٰ بھی زندہ ہوندا تے او دی وی نجات تاں سی جے میں محمد دا کلمہ پڑھ کے مرید بن اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم ہم سن دے جانا لوکاں سویرے کہنا راتی گستاخاں دا جلسہ ہویا ہے راتی گستاخ آئے سن نبی پاک نو نہیں من دے بڑے بڑا کا سمجھ دینے ولیاں دے منکر آئے سن بزرگاں دے منکر آئے سن گستاخ آئے سن حضرات ہن سنیا یہ گستاخی کی ہے مینوں پیدا کرن والی ذات دی قسم ہے ہر امام قابل احترام ہے ہر بزرگ قابل احترام ہے ہر فقیہ قابل احترام ہے ہر محدث ہر محقق مفسر مجدد ہر معلم ہر مدرس ہر خطیب ادیب ہر کائنات کا بڑا ہر جناب بزرگ قابل احترام ہے لیکن قابل اطاعت کلا آمنہ دلال حضرات سویرے لوگوں فتوے لانے نے اور گستاخی سنے آجے حضرت شیخ القرآن دا ترجمہ جدو نبیوں کو وعدہ لے ہے نبی کہنے لگے قالو اقرارنا اللہ سی وعدہ کرنے عظمت مصطفیٰ تے پیرا دیاں گے شان مصطفیٰ دا پرچار کرانگے تیرے محبوب دی ختم نبوت دا اللہ سی پیغام اگے پہنچا دیاں گے قالو اقرارنا قال فاشہدوا وانا معکم من الشاہدین
انبیاء نے اقرار کیتا ہے، نبیاں نے وعدہ کیتا ہے۔ حضرات ہن ترجمہ سنو، انبیاء نے سر چکا لے، نبیاں نے نیویاں پا لیاں، پاک پیغمبر دی عظمت دے سامنے نبیاں نے سر چکائے۔ اور میرے بزرگاں نے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ، اللہ شیخ پورے دے فقیر دی قبر نو جنت دا باغ بنا دے، ترجمہ کیتا فرمانا تساں آپئی فیصلہ کر لینا۔ منڈی شاہ جی انہاں والو میرے بھائی محترم اشفاق صاحب دے چیمہ صاحب دی دعوت تے انہاں جناب میزبان جماعت انتظامیہ دی دعوت تے جمع ہون والو تساں آپئی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آمادی جتھے نہیں پالے نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، اور جتھے نہیں پالے نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، اور جنوں ملے حضوری آقا دی اونوں کی لوڑ غلاماں دی، آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شیخ القرآن بابا جی محمد حسین شیخ پوری، علماء اہل حدیث حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب زندہ باد، دل لگا محبت دینا۔ حضرات میں جڑا پیار دا اظہار کر رہے ہیں، جڑا عقیدت دے گلہار نچھاور کر رہے ہیں، میں کیوں نہ تذکرے کراں میرا متا، میرا جناب، میرا متا، میرا امام اعظم، میرا اعلی حضرت، میں قربان جاواں، میرا مرشد، میرا پیر، میرا رہبر، میرا رہنما، میرا مقتدا، میرا پیشوا، میرا مربی تے میرا ریفارمر کلا مصطفی۔ میں ہور کسی دے در تے کیوں جاواں، میں ہوراں دے نال اپنی جناب مرشد دے اور جناب طریقت دے سلسلے اختیار کیوں کراں؟ اللہ دی قسم میری وفا ویکھ، اہل حدیث زندہ بھی نہیں مندا، پاک پیغمبر نو حاضر بھی نہیں مندا، ناظر بھی نہیں مندا قرآن دے مطابق، لیکن اس دے باوجود کسی ہور نو اپنا مرشد بھی نہیں مندا، اپنا رہبر رہنما بھی نہیں۔ اے وفا اللہ دی قسم، اے سنت دا حیا، اے کلمے دا حیا، اے مصطفیٰ دی وفا، جڑا حاضر بھی مندا ہے، جڑا ناظر بھی مندا ہے، جڑا زندہ بھی مندا ہے، جڑا موجود بھی مندا ہے، مرشد بھی کئیاں ہوراں نوں مندا ہے۔ بیعت کدی ہے؟ او دی مصطفیٰ نو زندہ نہیں مندا، مننا، حاضر نہیں مندا، مننا، ناظر نہیں مندا، موجود نہیں مندا، سب کچھ مندا تے مرشد کنوں ماننا ہے؟ او سیال والے، او جناب چنچ والے، او جناب پاک پتن والے، نہ اللہ دا واسطہ دے کے ہاتھ جوڑ کے فقیر عرض کردائی پہ عقیدہ بنا قرآن والا پہلی تے گل لے محبوب اپنے مالک نو جا ملے ہے، اور دوجی گل لے پاک پیغمبر دا نور ہدایت، مصطفیٰ دا نور رشد، پاک پیغمبر دا مرشد ہونا۔ حضرات محبوب دی زندگی تک نہیں، مدینے والیاں واسطے نہیں، فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا اے میرے محبوب پیغمبر، اساں تانوں پوری کائنات دے لوگاں واسطے کافہ، پوری کائنات دے لوگاں واسطے کافہ، پوری کائنات دے لوگاں واسطے بشیر دے طور تے اساں تانوں کافی بنا دیتا ہے۔ بشیر دے طور تے سونیا تو کافی، مرشد دے طور تے سونیا تو کافی، امام دے طور تے سونیا تو کافی، راہبر دے طور تے سونیا تو کافی، نبی دے طور تے تو کافی، رسول دے طور تے تو کافی۔ اے میرے محبوب پیغمبر، سیرت دے اعتبار نال تو کافی، صورت دے اعتبار نال تو کافی، کردار دے اعتبار نال تو کافی، گفتار دے اعتبار نال تو کافی، خلوت ویکھنی ہوئے سونیا تو کافی، جلوت ویکھنی ہوئے تو کافی، خوشیاں ویکھنیاں ہون سونیا تو کافی، غمیاں ویکھنیاں ہون سونیا تو کافی، تجارت، عبادت، ریاضت، معیشت، معاشرت،
شجاعت، دلیری، امانت، دیانت، صداقت، کتابت، امامت دیکھنی ہوئے کافۃ للناس، اے میرے مصطفیٰ میں ہر اعتبار نال تینو پوری کائنات دے لوگاں واسطے کافی کر چھڑے۔ سارے واسطے کافی کون ہے بولو؟ میرا سونا نبی ذرا ٹھنڈ پایا درود پڑھ کے محمد صلی اللہ علیہ وسلم۔ اور حضرت شیخ القرآن نے ترجمے کرنے ہیں، اوے تساں کیڑا نقص نبی وچ ڈٹھا، اوے کیڑا نقص نبی وچ ڈٹھا، تے نسبت نبیوں تھوڑی۔ تو کون ہے؟ میں سیالوی ہوں، میں اجمیری ہوں، میں رضوی ہوں، میں سروردی ہوں، میں نقشبندی ہوں، معذرت میں دیوبندی ہوں، میں بریلوی۔ اور کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں تھوڑی، اور نسبت توڑ محمد والوں تے ہورا تے ول جوڑی۔ ایسا مرشد اور نہیں کوئی، اور ضلع چند دے روشن ضمیرو اللہ دی قسم اٹھا کے کہنا، ایسا مرشد اور نہیں کوئی، اندر تو ہی سدائیں چھڑ پلا اس مرشد والا، اے مومن دور نہ جائیں۔ اے مرشد او جس دیاں صفتاں کر دیے ذات الہی، اے مرشد او، اور تسی سارے میرے نال نہیں پہ توڑتے، اے مرشد او جس دیاں صفتاں کر دیے ذات الہی، اے سب قرآن تعریف نبی دی ہر پارے وڈیائی، اور تاہا تے یاسین مزمل، اور تڑپ جاؤ تاہا تے یاسین، کھولنا قرآن، تاہا تے یاسین مزمل، اس دیاں نے وڈیائیاں، والضحیٰ تے نون مدثر، اے صفتاں رب فرمائیاں۔ اللہ دی قسم ساڈا تے دل ہی نہیں پڑدا پیا اس محبوب دیاں گلاں سناندیاں، پاک پیغمبر دا ذکر ہوندا ہے، انہاں مومناں دے چہرے کیوں تازہ ہو جاندے نے، کیوں لہلہا جاندے نے، کیوں کھلکھلا جاندے نے، اس واسطے کہ انہاں دا سب کچھ کلا مصطفیٰ ہے۔ اور جڑا حق رب دا ہے اور رب تو علاوہ کسی ہور نو دینا پسند کر دے، میرے شہید قائد حضرت علامہ احسان الہی ظہیر شہید کو رحمت اللہ، علامہ لاہور جناح حال فرمان لگے، علامہ انشاءاللہ علامہ کہنے لگے، ہم نے کہا عرش والے تو بھی سن لے، اب بے تکلفی دیکھے آئے، عرش والے تو بھی سن لے، یہ سر تیرے لیے ہے اور دل مصطفیٰ کے لیے ہے، اور اللہ اب یہ سر تیرے علاوہ کسی اور کے سامنے جھک نہیں سکتا، اور اس دل میں مصطفیٰ کے علاوہ کوئی دوسرا آ نہیں سکتا۔ سانو کہندے گستاخی دی توپ دا منہ ساڈے آ تھاڑ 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 بے ادب مندے نہیں، بڑے برابر کی بڑا پرا تے کی چھوٹا پرا، اللہ دی قسم کائنات دے لکھاں تے کروڑاں انہاں بڑے پراواں تے ایہو جے رشتیاں نو مصطفیٰ دی جُتی دے تھلے لگن والی خاک تو بھی قربان کردے ہاں تے وفا دا حق ادا نہیں۔ اللہ اکبر، زندہ گج کے مصطفیٰ
मुस्तफा गल सुनिया जी, मैं कुर्बान जावा मैं पेंजवेन मेरी सरकार आए रब्बे कायनात ने अंबिया दे कोलों उन्हां दी उम्मतां तक पहलू चर्चे करवा के पाक पैगंबर दी अज़मत नूं मनवाया, पहलू पैगाम पहुंचा दिता है। महबूबे कायनात दे आउण तो पहलो तौरात दे अंदर तज़किरे, इंजील दे अंदर तज़किरे, कुतुबे समाविया और पैगंबर दे सहायत दे अंदर तज़किरे। मैं कुर्बान जावा नबी पाक दा जिक्र ते है ही तौरात और इंजील बोल के दस दिए पई लोगो जे वफा वेखनी जे ते अबू बकर सिद्दीक वेख लो। अल्लाह दी कसम तौरात दे अंदर मसलुहुम फित तौराती वल इंजील फिल इंजील पाक पैगंबर दे उत्ते कुरान आए अल्लज़ीना यत्तबिऊना रसूलन नबिय्यल उम्मियल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौरात वल इंजील। पाक पैगंबर दे कुरान आए मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना अशिद्दाउ अलल कुफ्फारी रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वुजूहिहिम मिन अथरि सुजूद। हुण सुनियो ज़ालिका मसलुहुम फित तौराती व मसलुहुम फिल इंजील। जिंदाबाद किते मेरा एक और मुकाम याद आ गया, जिंदाबाद एक और मुकाम याद आ गया किते मेरा रब कह रहे हैं इन्हां दे तज़किरे महबूब दे ते आई ने ना यारां दे तज़किरे तौरात दे अंदर इंजील दे अंदर। हां सूरह तौबा मेरा मालिक कह रहे इन्नल्लाह अस्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्नह युकातिलून फी सबीलिल्लाह फयक़तुलून व युक़तलून वअदन अलैहि हक़्क़न। ऐसे सुनियो वअदन अलैहि हक़्क़न फित तौराती वल इंजील। पाक पैगंबर दे चर्चे ते हैनी महबूब दे वफादारां दे जिक्र ने कमली वाले दे यारां दे तज़किरे और मैं ते अपनी मोहब्बत दे तर्जमे च सुनाना अल्लाह दी रहमत दे नाले मेरे अपने दिल दे जज्बात अल्लाह दी तौफीक नाल मैं सहाबा दी तारीख दे अंदर लिखे है। अल्लाह इस मेहनत नूं और इस काबश नूं इस नज़म नूं मेरी निजात दा ज़रिया बना दे कि सरकार के अकी होया बारो खड़ो इनु केड़ा है तवज्जो मेरे बात। सरकार के असहाब सितारों की तरह है। सुना दे तुसी भी कोई सुनाओ और सुनाओ इतने किसी ने पूछी ना और सुनाओ कहंदा ले गया इमरान खान कख पल्ले नहीं जी रहा किड्डे भागा वाले बैठो मैं कहना और सुनाओ कहंदे ने सुभान अल्लाह। सरकार के असहाब सितारों की तरह है, सरकार के असहाब सितारों की तरह है। इस्लाम है दरिया वो किनारों की तरह है। अल्लाह दी कसम इस्लाम दे किनारे ए हद्दां ए वट्टां ए बन्ने जड़ा इन्हां हद्दां तो बाहर निकल गया फरमाया वयत्तबि गैर सबीलिल मुमिनी जड़ा इन्हां मोमिना दी राह छड़ के किसी होर राह ते टुर गया इन्हां मोमिना दी राह सहाबा नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम जड़ा इन्हां दी राह तो हटिया वो गया सीधा जहन्नम दे खड़े दे अंदर। इस वास्ते इसे मैं तर्जमा कीता अल्लाह दी रहमत नाल इस्लाम है दरिया वो किनारों की तरह है। अबू बकर उमर हैदर उस्मान देखिए उस्मान देखिए उस्मान देखिए अबू बकर उमर हैदर उस्मान देखिए
اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے. اللہ دی قسم اسلام دی عظمت دے چار مینار میرے محبوب دے چارے یار. اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے وہ میناروں کی طرح ہے. اور آیت تطہیر سورہ احزاب 22 سے 12 انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ دی رحمت دینا اہل بیت دے غلام نے اس آیت کا ترجمہ کیتا ہے. حضرات دل لگایو اے میرے دل دے جذبات. اصحاب اہل بیت کی تطہیر دیکھیے تطہیر پاکیزگی تطہیر دیکھیے تطہیر دیکھیے اصحاب اہل بیت کی تطہیر دیکھیے. تعبیر میں تمثیل میں تفسیر میں قرآن کے پاروں کی طرح ہے. اللہ دی قسم اینے پاک نے جویں قرآن دے ستارے پاک. پر ہن اگے چلیے میرا موضوع صحابہ دی عظمت نے. میں تے صحابہ دے امام صدیق دیاں اکھاں دی ٹھنڈک دی گل کر رہا ہاں, فاروق دے سینے دی دھڑکن دی گل کر رہا ہاں, عثمان دے جذبات دے حضرات مرکز دی گل کر رہا ہاں, علی دی عقیدت دے محور دی گل کر رہا ہاں. حضرات دل لگائے محبت دینا میں قربان جاواں امتاں نوں پہچان کروائی رب نے. اور راگے چلے ہجے خالق کائنات نے انساناں تو بعد زمین تے پانیاں نو پہچان کرائی. پانیاں میری سرکار دا لعاب جدوں کوڑے پانی دے خوہ وچ جاندا ہے نا تے پانی نو پتہ ہے لعاب کدا ہے. سبحان اللہ ماشاءاللہ. تسی رہن دو سبحان اللہ تساں واہ کہہ لئیے ہن بس چپ کر کے سن لو. ہن سبحان اللہ نہیں کہنی انشاءاللہ ٹھیک ہے. کیوں جی ہن نہیں کہن دے کیوں کی گل کرو یا کہہ لو تے یا رہن دیو محبت دے آوے کو ماشاءاللہ. اللہ زندہ باد اللہ ہی زندہ باد. ادھر غور کرے پانی جان دے میں قربان جاواں پانی جان. حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے میں ایک دن سرکار دے نال نکلیا باہر تے حبوب نے قضائے حاجت واسطے جانا ہے. چٹیل صحرا میدان ہے, کوئی لک نہیں کوئی اوٹ نہیں جدے پیچھے چھپ کے کملی والے محبوب بیٹھن. تے سرکار نے ویکھیا دو بوٹے لگے نے فاصلے تے. میری سرکار ایک بوٹے کھول گئے ایدی ٹہنی پکڑی تے کھچیا. سیدنا جابر رضی اللہ عنہ کہندے نے بوٹا محبوب دے مگر انج تریا جویں اونٹ دی نکیل پھڑ کے کوئی اگے ترے تے اونٹ مگر ترن لگ گیا. سرکار اگے گئے دوسرے پودے نو پھڑ کے لیاندا او وی تر پیا دوویں جڑ گئے تے لک بن گئی اوٹ بن گئی. میری سرکار دے جب پیچھے جا کے بیٹھ گئے. میں قربان جاواں زمین دے درختاں نو کملی والے دا تعارف کنے کرایا ہے. فرمایا انی لعارف حجرا بمکہ میں اج دی مکے دے ایک پتھر نو جاننا. کون کہہ رہا؟ میرا سونا محبوب کہہ رہا ہے میں اج بھی مکے دے ایک پتھر نو جاننا. میرے صحابہ جدوں میں اس پتھر دے کولوں لنگدا نا تو یسلم علیہ جنوں سمجھ آئی ذرا پڑھو سبحان اللہ. تسی میری گل سن کے پھر پکے ہی ہو گئے پھر نہیں کہنا. جدوں میں کولوں لنگدا نا تے پتھر مینوں سلام کردا یسلم علیہ. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ایک بھیڑیا ایک چرواہا اپنیاں بکریاں لے کے چران گیا. ایک بھیڑیا آیا بکری اجڑ چو اٹھائی شکار کیتا تے لے کے اس چرواہے دے کول ایک جناب ڈانگ اگے اونے اپنا ایک چھوٹا جہا او ہتھیار لگایا. انہیں جا کے بھیڑیے نو ڈرایا اور ترایا تے بکری اپنی کھو کے بچا کے لے آیا. کہ بھیڑیا اپنی دم دے بل بہ کے نا تے بول کے آندا ہے میرا رزق سی ظالما میرے منہ وچوں کڈ کے میرا لقمہ کھو کے لے چلے ہیں. حضرت ابو سعید خدری کہندے نے چرواہا حیران ہو کے دیکھن لگ پیا. بولیا کون ہے؟ کہن لگا ہے اے بھیڑیا بولے. اے بھیڑیا بولے تے بڑے تعجب دی بات ہے. تے بھیڑیا کہن لگا اے ایڈے تعجب دی گل نہیں اس تو بڑے تعجب دی گل ہے او کھجوراں والی بستی یثرب دے اندر اللہ دا سچا نبی آ گیا.
یہ پھر آئے اتنے آ کے واقعہ دسیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. حضرات جنگل دے درندے جان صحابہ مدینے دے اندر اونٹ بدک گیا, ابھی پنجابی جانے پوتر گیا, بے قابو ہو گیا. اونٹ بد گیا, کسی دے قابو نہیں آ رہا, خوف و راز پھیل گیا, اونٹ پوتر گیا, نقصان پہنچائے گا. نبی پاک آندے نے پگدڑ کادی مچی ہے, اللہ دے رسول فلانے بندے دا اونٹ پوتر گیا. فرمایا کتھے؟ اللہ دے رسول دے واڑے. میری سرکار تشریف لے گئے, اونٹ دے سامنے جا کے جگہ ہاتھ کیتا ہے, اونٹ تریا آیا تے اپنا سر میری سرکار دے کندھے تے رکھ دیتا. صحابہ محبوب نے نکیل پکڑی, فرمایا مان لو. صحابہ حیران ہو گئے, اللہ دے رسول انج لگدا ہے جویں اونٹ تانوں جاندا ہے. فرمایا انہاں دوواں پتھریلے علاقیاں دے درمیان اللہ دی ہر مخلوق جان دی ہے کہ میں اللہ دا سچا نبی ہوں. سبحان اللہ. یار میں کدا کدا تذکرہ کرتا. قافلہ گیا تجارت دا شام وال, نبی پاک علیہ السلام چاچیاں دے نال ٹر گئے. اجے میرے پاک پیغمبر علیہ السلام جوان نہیں ہوئے, لڑکپن نے میری سرکار دا تے ٹر گئے. رستے دے اندر ایک سرائے, ایتھے ٹھہر دے نے سرائے, لوگ آندے قافلے پڑاؤ ڈال دے, رک کے ٹر جاندے. اے قریب ایک بہت بڑا سونا نہیں, ادھر توجہ ذرا, چیمہ صاحب تشریف لے آئے. خطاب بڑا لاجواب ہونا ہے مناظر اسلام دا. کیوں جی گل مکا دی ہے نا, بس کری. اچھا اچھا توجہ کرے. آندے نے ایک راہب اس سرائے دے قریب, راہب دا ایک ڈیرہ ہے, او دا ایک عبادت خانہ ہے, معبد ہے, بڑا چرچا ہے, بڑی شہرت ہے, ادیان دا بڑا عالم ہے, بڑا مطالعہ ہے, بڑی سٹڈی. لوگ انہوں ملنا چاہتے ہیں لیکن عام طور تے لوگاں نو نہیں ملتے. قافلہ تجارت دا جا کے ٹھہریا, انہوں پتہ لگیا مکیوں قافلہ آیا تے اس خوبی والا ایک بچہ بھی نال آیا ہے. تے راہب نے تے سارے دین پڑھے سن نا پہلے, نکلیا تے قریش حیران ہو گئے, اے تے کدی کسی نو جایا نہیں ملدا تے اج آپ ہی ساڈے قافلے وال آ رہے ہیں. گل سن لیا جی, انج کام ختم ہو جانا, گل ضائع ہو جانا. توجہ میرے کوئی ٹائم تو لگدا پرچی لکھن لگے نے, چلو جی بس کرو. توجہ کرو, اونج جڑی گل کہنی ہے کیا چھڈو. کیوں جی کوئی سوال ہے؟ اونج کیا چھڈو. کیڑا اچھا اچھا انشاءاللہ توجہ کرے. یار ایک ادھر تریا ہوندا ہے تے کدی جانا نہیں سی ملدا, لوگاں نو پیچھا پیچھا کردا ہے. تے جتھے میری سرکار کھڑے نے نا, اس راہب نے آ کے میرے محبوب دا ہاتھ پکڑ لیا تے کہن لگا, او لوگو اس بچے نو اللہ نے دوواں جہاناں دا سردار بنا چھڈیا, انو اللہ دوواں جہاناں دی رحمت بنا کے بھیجے گا. اے کندھے دے پیچھے اے جڑا پھار ہے نا, اس پھار دے نال ایک نشان ہے, میں اینو اودے اس نشان تو پہچاننا, میں اینو جاننا. لوگ کہن لگے تیرے کول دلیل کی ہے؟ کہن لگا ہن آئے ہو تھکے, اج دوپہر دی روٹی تہاڈی میرے کول ہے, سارے آونا سرا دے اوتھے جناب باہر بہت بڑا انہیں انتظام کیتا ہے. اپنے جڑا معبد ہے او دے باہر بہت بڑا درخت ہے, تھلے سارے بہ گئے تے راہب دیاں نظراں گھومدیاں نے پیاں, سرکار نہیں آئے تے ہر ایک نوں آندا او کتھے جے, او کتھے جے. آندے نے او بچہ اسی اونٹاں دے مگر کلیا ہے, اونٹاں دے مگر گیا ہے. کہن لگا اونوں بلا کے لے آؤ, دل وچ کیندا ہوئے گا او دے واسطے تے میں سب کچھ کیتا ہے, تانوں کون جاندا. اونوں لے کے آؤ, سخت گرمی دوپہر دا وقت ہے, میری سرکار ترے اوندے نے تے ایک نکی جی بدلی دا ٹکڑا پاک پیغمبر دے نال نال کملی والے دے اوتے سایہ کردا چلدا آ رہا ہے. کہندا میرے کول دلیل پوچھتے سنو, ادھر ویکھو کی بندا جے پیا. میری سرکار قریب آئے, درخت دے تھلے چھاویں لوگ بیٹھے نے, چھاں وچ بہن واسطے جگہ بچی. کملی والے محبوب پیچھے تو پہ بہ گئے تے درخت دی ایک ٹہنی چوک کے مصطفیٰ تے سایہ کرن لگ پئی. کہن لگا لگی جے کوئی سمجھ اینو شام لے کے نہ جاؤ, عیسائی اینو قتل کر دین گے جنہوں پتہ لگیا کہ اے اوہی ہے جنہوں رب نے رحمت للعالمین بنا چھڈیا. اللہ دی قسم درختاں نے پہچانے, آسمان دی بدلیاں تے بادل تے ٹکڑے جان دے نے, پانی جان دے نے. اللہ دی قسمیں درندے بھیڑیے جان. حضرت سفینہ والا واقعہ, شیر نو کہیا انا مولا رسول اللہ, اور شیر میرے تے حملہ نہ کری, میں کملی والے دا یار ہاں, مولا رسول اللہ, میں مصطفیٰ دا یار. آندے شیر نے سر چکایا تے دم اعلان دا میرے قدماں چ. اللہ دی قسمیں درندے جان, چرندے جان, پرندے جان,
مسند احمد کی روایت نبی پاک نے موزے منگائے، موزے پان لگے، ایک موزہ پایا نا تے دوجا پان لگے تے ایک کوا آیا سرکار دا موزہ اٹھا کے لے گیا تے تھوڑا جب بلندی تے گیا نا تے موزے دے وچوں ایک نکا جا سپ زمین تے گر گیا. موزے دے وچ کی سی؟ سپ. ایک کوا کملی والے دا پہرے دار بن کے آیا، محافظ بن کے آیا. اللہ دیا مخلوقات جان دیا نے. اور ساڑھے دور کہنے ہوتے ہیں غار وچ سپ لکیا سی نا پیا، جناب صدیق نے کہ اڈی کی تھی تے سپ کہندا ابو بکر اڈی پرا کر، اس منظر دا انتظار کردے ہاں تے مدتاں گزر گئیاں، مصطفیٰ دا دیدار کرن دا انتظار تے میں اس غار وچ کرنا وا پیا. حضرات ذرا غور کرے آجے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ربیع الاول پاک پیغمبر آئے، دائیاں آئیاں چھٹ کے ٹر گئیاں، یتیم سمجھ کے حلیمہ آئی، پاک پیغمبر دا مکھڑا تکیا لے کے ٹر پئی. رب نے پاگ لا دیتے بنو سعد، حلیمہ سعدیہ دا جناب جڑا قبیل ہے لے گئیاں. ہن گھر گھر گلاں ہوندیاں نے پیاں، نی بی بی جڑا بچہ حلیمہ لے آئی ہے تو ویکھیا ہے؟ اللہ تو سارے نو بخائے، آمین تو اچھی کہہ لو. تو ویکھیا ہے؟ جنے ویکھیا تے چرچے تے تذکرے کر دیاں نے پیاں، جنہاں نہیں ویکھیا او کہندیاں نہیں سانو وی کتے وکھا دیو، نہیں سانو وی لے کے چلو. حضرات محبت دا ترجمہ دل لگا کے کر کر گل ہوندی ہے پئی. نہیں آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے بخاوا اپنا محبوب تہانوں. اللہ دی قسم قرآن کھولو، حدیث کھولو، مصطفیٰ دا دیدار ہوئے گا. آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے. تے تذکرے کر دیاں نے پیاں، نہیں ایہو جہا بچہ تڑپ جاؤ توجہ نہیں سونے آئے ہس دے دن چڑھ جاندا اے. جڑا میرے نال سمجھائی اچھی پڑھ لو، کیوں نہیں اچھی اندر رات چوکے کہو سبحان. نی سونے آئے ہس دے دن چڑھ جاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے. ایڈا با کمال چنگ والے، ایڈا با کمال سادیاں دے گھر ویکھن تے چلیے. آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن. اور میری سرکار تردے نے درخت نال چل دینے پے، پتھر سلام کر دینے پے، بدلی دا ٹکڑا نال چل دے پیا. محبت دا ترجمہ کی بنے گا؟ نی ہر ایک سونا او دے اگے جھک جاندا اے، جس ویلے رکدا زمانہ رک جاندا اے. ہر ایک سونا دے اگے جھک جاندا اے، جس ویلے رکدا زمانہ رک جاندا اے. ایڈی سونی چال سادیاں دے گھر ویکھن تے چلیے. حلیمہ تے ماڑی بڑی سی، حلیمہ دے تے کول کچھ نہیں سی. حضرات ذرا غور کرے آج، حلیمہ بالکل کمزور، حلیمہ بالکل بے بس بے کس. پر ہن تے سنیا حلیمہ دے دین ہی بدل گئے، حلیمہ دے مقدر بدل گئے. حضرات ذرا غور کرے آج. لگدا ہے میرے محسن مربی محبوب خطیب حضرت مولانا محمد نواز چیمہ صاحب تشریف لائے، میرے بھائی چیمہ صاحب دے فرزند ارجمند، انہاں دے بہترین جانشین خلف رشید الحمدللہ تشریف لے آئے. اللہ چیمہ صاحب دے بیٹے دی عمر، علم اور عمل دے اندر زور بیان چھوڑ برکتاں پیدا فرمائے. میں ہن مکا دیاں کہ شعر سنا دیاں آخری رہ گیا. گل سنیا حلیمہ دے تے پلے کچھ نہیں سی، پر ہن تے سنے حلیمہ دے دن بدل گئے، حلیمہ دے حالات ہی بدل گئے. تے کی بنے نہیں سنے آئے ہن تے پیسہ بھی نہیں گال دی،
توجہ جے میرے نال اٹھن پہ جائے گی. سنیا ہے ہن تے پیسہ بھی نہیں گال دی, پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی. پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی. اے سب جمال شادیاں دے گھر ویکھن تے چلیے. میں قربان جاواں ہر مخلوق نے پہچانے ہیں. اللہ دی قسم درختاں نے پتھراں نے حضرات درندیاں پرندیاں چرندیاں نے پہچانے ہیں. پانی نے پہچانے ہیں, کوڑے پھول نے پہچانے ہیں حضرات, بدلاں دے ٹکڑیاں نے پہچانے ہیں حضرات. را غور کریا جے پاک پیغمبر دی معرفت ہر کائنات دی مخلوق نو ہے, ہر مخلوق نے پہچانے ہیں. اگر نہیں پہچانے تے کلمہ پڑھن والے نہیں پہچانے, پہچان ہی نہیں بنا سکے اپنی مصطفیٰ والی. پاک پیغمبر نو سونا من دے پر آپ سونا بندا. بولے کیوں جی؟ یہ وابیاں دا مسئلہ ہے, یہ بریلویاں دا مسئلہ ہے, یہ دیوبندیاں دا مسئلہ ہے. تینوں کیڑے مسلک دے مفتی نے کیا کہ مصطفیٰ دی سنت نال بے وفائی جائز ہے؟ کسی ایک دا فتویٰ تے لے کے آنا نا کہ سونا ماننا ہے نا, نہیں بھی ماندا تے میں کہنا سونا مانوی تے سونا بول چھڑو. سونا پاک پیغمبر سونے, میرا نبی سونا, داڑھی والا. سبحان اللہ سبحان اللہ. مڑ جا مڑ تھک واوا گئے سبحان اللہ, آپ ہی کہی جاؤ. میرا نبی سونا. کون سونا؟ ماشاءاللہ, اہلا وسہلا مرحبا. دیکھو سونے نبی دا سونا غلام ہے. اہلا وسہلا مرحبا. زندہ اہلا وسہلا مرحبا. اللہ دی قسم سونا گل مکا دیاں. 100 ہتھ رسا تے سرے تے گنڈ. مولانا بدر نصیر سلفی صاحب, بھائی انعام صاحب محبت دے نال, مولانا عبد الباسط صاحب اگا چھتی چھتی نیڑے آ جاؤ, گل کتے جملہ ضائع نہ ہو جائے. سونا سب تو سونا. میں سوال کرنا ہے تساں جواب دینا ہے. پوری کائنات وچ سب تو زیادہ سونا کون؟ آکھو داڑھی والا. سب تو زیادہ سونا کون ہے؟ اللہ دی قسم داڑھی والا. کیوں جی حضرت جی؟ پوری کائنات دے اندر سب تو زیادہ سونا آکھو کون؟ سونا مانوی تے سونا بانوی. سونا بانوی سونا من. جے سونا من ہے آپ کو جانا بن. اللہ دا واسطہ دے کے کہنا سونا من ہے تے سونا بن کے دکھا. جے کر لو سنت منظور. اللہ حضرت شیخ القرآن دی قبر نو جنت دا پاک بنا فرمانا. جے کر لو سنت منظور چہرے ہو جانا نورو نور. جنت حاصل دوزخ دور. نال پیار بلان حضور. چڑھ جاؤ بیڑے پر لو پور. جنت باغ بہشت قصور. بنے کھڑی اڑی کے حور. ہائے ہوئے انج نہیں جی لبڑیاں. سونا بن کے جائیں. پہچان مصطفیٰ نو پہچان. پاک پیغمبر دی محبت دی علامت تے پکی چنڈی تے پہچان اپنے چہرے تے سجا. اللہ دی قسم سونا انج سونا داڑھی والا. اتے زلفاں کالیاں تے چہرے دے نیچے داڑھی کالی. اردا گرد سیاہی ہے, درمیان وچ روشن چہرہ ہے. اللہ دی قسم یہ لگدا ہوئے گا جویں کالی سیاہ رات وچ 24 دا چن پیا چمکدا. اور آخر تے میں اپنے بھائیاں دا حکم پورا کر دیاں. مولا سمسام دی محبت دے موتی. میں صدقے سونا مکھڑا جگ ویکھ. اللہ سانو سارے نو سونے بنا دے. اللہ جڑا ہن تک اس حسن تو محروم ہے, اللہ اپنی رحمت نال دے چہرے نو سنت رسول نال منور فرما دے. میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا. ویکھاں تے کٹ جائے دکھڑا ہوے ہرا دل سکڑا. ٹھر جانے اکھیاں میریاں جو سپنیاں نے کیریاں. کوئی چہرے نو تلوار کہے, کوئی چہرے نو تلوار کہے. تلوار دی
دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی بدر دا چمکار کہے، میں چند کہا انصاف نہیں، چند دا تے چہرہ ہی صاف نہیں، چند آپ بھکھا دید دا پج لا کے آندا عید دا، ایتھے چند نو پوچھدا کونے سورج دی نیویں تونے، ایتھے یوسفاں دی واہ نہیں، کوئی اچھی لیندا سا نہیں، اچھا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو، پیا مارا تے مارا کھاوندا پر بوا نہیں چھڈ کے جاندا، ایک بار جس نے تکیا او پھر نہیں سکیا، زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سپ نے، داڑھی سجائی رب نے ڈٹھی ڈٹھائی سپ نے، تقدیروں جد کوئی آ گیا زلفاں نے کنڈڑ پا لیا، چوڑی پیشانی سجدی ایک لاٹ دوروں وجدی، کوئی دیوا روشن مندا کوئی ٹکڑا آنکھیں چندا، اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاں والیاں، دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں، صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے، تھوڑا تبسم آ گیا بیڑے نو چانن لا گیا، وچ مسکراہٹ خلق سی جس موہ لیا سب ملک سی، سوہنا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا، آقا کی خوشبو آمدی مدنی کی خوشبو آمدی، سرور کی خوشبو آمدی سوہنے کی خوشبو آمدی، روحان خوش کر جامدی، پاویں نہ اتر لگام دے پاویں نہ اتر لگام دے، خوشبو دے حلے آمدے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔